ایہہ مینوں آمنے سامنے کھانجن سندھی دھی نوں، تے لٹ پٹانے ریٹ دی اج میں سئیاں دے وچ نوں۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کر لو۔ اسی دریائے راوی دے ایریے دے وچ بابا جہانگیر دے نال مخاطب آئے تے تہاڈی فرمائش تے اج بابا جی بڑا اک دلچسپ بابا جی ہے۔ ایہہ مزاحیہ، بڑا بہت دلچسپی رکھدے نیں اور بجھے ہوئے دلاں نوں جیہڑا ہے نا اجالا کردے نیں، جگاندے نیں۔ ایہہ جیہڑا ہے نا اندھیرے دے وچ اک بندہ پریشان ہے، اوہنوں خوش کر دیندے نیں۔ ایہناں دے وچ ہر فن ہے۔ تے آؤ اک بابا جی دے ایہہ ہتھاں دیاں انگلیاں دے نال، اپنے منہ دے نال ایہہ تمباں وگاون گے۔ تے اگر تہانوں پسند آوے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی بابا جی دی ایہہ اج ولاگ جیہڑا ہے اوہ تسی آؤ سنو۔ السلام علیکم جی۔ تمبا بابا جی، تمبا۔ ہاں، تمبا نال آوے گا۔ اوہ جی آہندا، اے لال دمائی ماہیا، لال دمائی ماہیا۔ اوئے سجن تاں نہیں اوئے چھٹدے اوئے، بھاویں غلطی اوئے کھائی ماہیا۔ واہ جی واہ۔ او سوامی لوئی ماہیا، او سوامی لوئی ماہیا۔ اوئے سجن تاں نہیں چھٹدی اوئے، بھاویں آزاد کوئی ماہیا۔ اے ککر کپی گانی، اوئے ککر کپی گانی۔ اس ویلے اکی وسنا اوئے جتھوں آئے سجن اوئے رکی گئے نی۔ واہ جی۔ کوٹھے نوں لے ماہیا، چنگیاں گزریاں نوں دھکے نہ اوئے دے ماہیا۔ جدوں دیس کنی ہوندے سی، جو واجاں لاؤندے سی۔ ہاں۔ ہن اسی بڈھے ہو گئے۔ ہاں۔ اسی جدوں دیس بیر تھلے بہہ کے دھڑی دھڑی چھولیاں دی کھا جاندے سی۔ ہاں، تے کی واجاں لیندے آ؟ واجاں لیندے سی۔ اے مینوں آمنے سامنے کھانجن سندھی دھی نوں، تے لٹ پٹانے ریٹ دی اج میں سئیاں دے وچ نوں۔ اے چکڑ جوڑا واجاں لیندا جی میں بھائیاں نوں ملدے وچھڑے ویر نوں۔ تے مال پانی بھر بھر ویٹے جی میں باہمن جپ لکھی نوں، تے اڈا ڈنگ پڑنگیاں پانی سدھا سی نوں۔ اج میں بھائیاں ونڈ لکھی نوں۔ جی، پنجاب راوی دے دریا دے اسی ایریے دے وچ آ، پچھے تسی فصلاں دیکھ رہے نیں، مٹر تے شتالا تے گوبھن تے ایہہ دیکھ لو تسی، ایہہ کماند کھڑے نیں۔ تے اسی اس جگہ دے، آپ دے گاؤں دے ولاگ جیہڑے ہن تہاڈی خدمت وچ بھیج رہے ہاں، تہانوں ضرور پسند آسن۔ تے ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کر لو جے اگر نہیں کیتا ہویا۔ تے اج پنجاب راوی دے ولاگ جیہڑا ہے نا، بابا جہانگیر دی آواز وچ ایہہ تہاڈی خدمت وچ ایہہ بھیجے نیں تے تہانوں ضرور پسند آئے ہوسن، سانوں کمنٹ کر کے دسنا ہے کہ تہانوں کس طرح دے لگے۔ تھوڑا جیہا چا کے سانوں رکھیا دمی، ہور چنگی رہی آواز اتاں کرساں۔ ہاں۔ ہاں۔ جی، بابا جی دی آواز وچ تمبے دے نال ایہہ باہمن تساں سنیا ہے۔ اج دا ولاگ تہانوں ضرور پسند آیا ہوسی، سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ تے پنجاب راوی دے بہت ثقافتی ولاگ بنانا ہاں تے تہاڈی خدمت وچ بھیجنا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل نویں ولاگ تے نویں ویڈیو دے نال تہاڈی خدمت پیش ہوساں۔ تب تک اللہ حافظ، ساڈے نال جڑے رہنا۔